سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے، درود و سلام امام کائنات والی بطحا سید کونین امام القبلتین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے معزز سامعین کرام، واجب الاحترام بھائیو، بزرگو، عزیز ساتھیو، جیسا کہ اے مہینہ ربیع الاول دا مہینہ ہے، اس مہینے دی اج 4 تاریخ ہے۔ اس مہینے دے اندر نبی کائنات رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بعثت ہوئی ہے، اور اسی مہینے دے اندر آپ علیہ السلام اس دنیا فانی تو داغ مفارقت پا گئے نے۔ لیکن رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو قبل، آپ دی بعثت تو پہلے، آپ دی ولادت تو پہلے، اور حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام تو بعد ایک دور، ایک وقت گزرے ہے، ایک بہت بڑا عرصہ گزرے ہے۔ اس عرصے دے اور اللہ دے رسول دی آمد اور آپ دی بعثت تو پہلے دے چند حوالات جو گزرے نے، انہاں دیاں جھلکیاں میں تسا احباب دے گوش گزار کرنا چاہنا کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا کیویں دے لوگ اور انہاں دا عقیدہ اور انہاں دا نظریہ کی سی، انہاں دا طریقہ کار کی سی، دین دے نال کتنی وابستگی اور دنیا دے نال کتنے کے لگن اور پیار سی۔ اس حوالے نال چند معروضات تسا احباب دے گوش گزار کرن دی کوشش کراں گا۔ اللہ رب العزت مینوں کما حقہ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، جس وقت ہی کوئی قوم بگڑ جاندی، کوئی قوم حد تو تجاوز کر دی، اللہ رب العزت دیاں حداں نو پامال کر دی، اور بہت بڑے بڑے گناہاں دی زد دے اندر آ جاندی، اس وقت یا تے پھر اللہ رب العزت دا عذاب نازل ہوندا، لیکن اس قوم دی اصلاح واسطے اللہ رب العالمین اس بستی دے اندر پہلے رسول بھیج دے، پہلے پیغمبر اور نبی بھیج دے۔ جس وقت پر اور نبی دا انکار کر دے اور رسولان دا رسالت دا انکار کر دے، پھر اس وقت اللہ رب العزت انہاں نو اپنے عذاب دے اندر گرفتار کر لیندے، اور پھر وہ عذاب الہی دے اندر مبتلا ہو جاندے۔
پھر موت دا شکار ہو جاندے۔ اسی طرح ہر قوم ہر بستی جدوں بہت بڑے اللہ تعالیٰ دیاں حداں نو پامال کر دی، اللہ رب العزت پیغمبر بھیج دے، جدوں پیغمبرہ دا انکار کر دے پھر اسی طرح ذلیل و رسوا ہو جاندے۔ لیکن نبی عیسیٰ پیغمبر علیہ السلام تو بعد ایک دور گزریا ہے، اللہ دے رسول دی آمد تو پہلے جو دور ہے، اس دور دے اندر تبلیغ اسماعیل، دعوت اسماعیل علیہ السلام دے پیروکار سن، اور اس دی دعوت دا پرچار سی۔ وقت دے نال نال دور بدلدا گیا، وقت گزردا گیا، لوگ شرک و بدعات دے اندر، خرافات اور رسومات دے اندر مبتلا ہو گئے سن، اور پھر اپنی من مرضی دے مطابق اپنا دین بنا لیا۔ اتھو تک نوبت آ گئی کہ یہ ساری قوم دے اتے اللہ دا عذاب آ جائے۔ اتھو تک کہ قوم پہنچ گئی کہ یہ ساری قوم جو ہے جہنم دی آگ دا بالن نہ بن جائے۔ پھر اللہ رب العزت نے جدو ایسی قوم نو غلط کار کمہ دے اندر، رسومات اور بدعات اور شرکات دے اندر دیکھیا، اللہ رب العزت نے پھر آخر الزمان خاتم النبیین، شیمہ دے پیر، جگاں دے پیر، سراج منیر، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بعثت فرمائی، آپ نو مبعوث فرمایا۔ پھر آپ دی آمد دیوتے، کیسرو کسرا دے کئی کنکر گر گئے، کئی بت ڈھہ گئے، اس طرح دے جناب کچھ وادیاں مکے دیاں گلیاں روشن ہو گئیاں، اے آپ دی آمد دیوتے۔ لیکن آپ دی آمد تو پہلے دا دور میں تو صحباب دے گوشت گزار کرنا چاہنا، اللہ سانو سمجھنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان کردہ ہے، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ رب العزت نے اس رسول نو بھیجیا، ارسل رسولہ بالہدی ودین الحق، ہدایت نال اور دین حق دے کے اللہ رب العزت نے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دنیا تے گلایا ہے۔ جدو میرے پیغمبر آئے نے دنیا تے، ادو تمام ادیان باطلہ سارے ختم ہو گئے نے، سارے دنیا جناب منسوخ ہو گئے نے۔ اللہ اکبر، میرے پیغمبر دے آن تو پہلا کچھ انج دے حالات بھی ہو گئے سن، میرے نبی دے آمن تو پہلا، میرے نبی دی بعثت تو پہلا، میرے نبی دی ولادت تو پہلا کچھ انج دے حالات ہوئے سن، جدے اندر جناب عرب دے لوگ، عرب دے بشندے جڑے سن، سیدنا اسماعیل علیہ السلام دی دعوت تبلیغ دے ہوتے جناب پیروکار سن۔ حضرت اسماعیل علیہ السلام دی دین دے نال محبت انج کر دے سن کہ او دی وجہ نال اللہ دی عبادت بھی کر دے سن۔ اللہ دی عبادت دے نال نال پھر اللہ تعالی
ताला दी तौहीद दा भी प्रचार करते सन। प्रचार करते वक्त गुजरदा गया, टाइम गुजरदा गया। एक ऐसा लम्हा आया जिदे अंदर जनाब हजरत इब्राहीम और हजरत इस्माईल अलैहिस्सलातु वस्सलाम दे दीन दा, अल्लाह दी इबादत दा, अल्लाह दी तौहीद दा कुछ हिस्सा बाकी रह गया। बाकी सारे हिस्से खत्म हो गए। और थोड़ी थोड़ी अल्लाह दी इबादत भी कर दे, अल्लाह नो पुकार दे, अल्लाह नो हाजत दरवा मनदे सन। पर उदों मनदे सन जदों इन्हां ते बड़ी कोई मुश्किल को आ जांदी। अल्लाह नो हाजत दरवा उदों मनदे सन जदों उन्हां ते कोई वड्डी हाजत आ जांदी। इस तरह दा वक्त गुजरदा रहा। लेकिन एक शख्स आया, बनु खज़ा दा सरदार, बनु खज़ा दा सरदार अमर बिन लोही शख्स आया। अमर बिन लोही ऐसा शख्स है कि जेड़ा दीन इस्लाम नू बड़ा ही मनदा सी। इहदे अंदर बड़ी नेकियां कारां वालियां नेको कारां वाले कम सन। इनू जनाब सदके खैरात करन वाला ये शख्स सी। लोग इनू मनदे सन, ये बड़ा ही कोई अफाजल औलिया है। बड़े लोग इनू मनदे सन, ये बड़ा ही कोई नेक बंदा है, ये साडे वास्ते बड़ा ही रहबर है। लोगों ने इनू मनना शुरू कर दिता, इहदी पैरवी करनी शुरू कर दी। ये कोई चंगा बंदा है और चंगी दावत देंदा है। सैयदना इस्माईल अलैहिस्सलातु वस्सलाम दी दीन दी दावत देंदा है। जदों इनू वड्डा आलिम मन लिया, इनू वड्डा रहबर मन लिया, इन्हां दी तबलीग करदा वक्त गुजरिया। जनाब अमर बिन लोही मुल्क शाम दा सफर कीता। मुल्क शाम दा सफर जदों कीता, मुल्क शाम दी जमीन ते गए ने। उत्थे जदों पहुंचे ने वेखिया कि लोग बुतां दी पूजा करदे पै ने। लोगां ने बुतां नू अपना रब इला मन लिया है। लोग बुतां दे अगे अपना पेशानी झुकाई पै ने। जदों अमर बिन लोही ने वेखिया है, उन्हें आख्या हो सकता है, क्योंकि इस जमीन कोई आम जमीन नहीं है, ये खिता कोई आम खिता नहीं है। ये मुल्क शाम जड़ा है, फलस्तीन जो है, ये ते पैगंबरां दी जमीन है। इस जमीन ते वरासत है, पैगंबरां दी जमीन है। लिहाजा जेड़े लोग इत्थे बुत परस्ती करदे पै ने, जिन्हां लोगां ने बुतां नू पूजदे पै ने, जिन्हां लोगां ने बुतां नू गड़िया है, हो सकता है कि यही हक ते होन, हो सकता है यही दीन होवे, हो सकता है सच्चाई इहदे अंदर ही होवे। अमर बिन लोही जदों शाम दे विच लोगां दी इंज दी इबादत वेखी, बनी इसराइलियां यहूदियां दी इंज इबादत वेखी, अमर बिन लोही ने एक बुत लिया जिस बुत दा नाम हुबल है। उस बुत हुबल नू लिया और ले करके वापस आए ने। जदों मक्का दे अंदर आए ने, मक्का दे अंदर आके बैतुल्ला दे अंदर इस हुबल नामी बुत नू कढ़ दिता है, खड़ा कर दिता है, उते तैयार करते। फिर लोगों नू दावत दी, अल्लाह दी जात दे अंदर शिरक करने दी दावत दी है। लोगों में शाम दी जमीन दे उते बुतां दी पूजा करदे होया वेंदा रिया। लिहाजा ऐ मैं एक बुत लेके आया वा, ये बहुत बड़ा बुत है जिहड़ियां तुहाड़ियां सारियां हाजतां पूरियां करेगा, तुहाड़ियां सारियां मुश्किलां हल करेगा। लिहाजा इहदी तुसी पैरवी करना, इनू पूजना, इहदी इबादत करना। जरा मक्के वाले सारे उस हुबल बुत वाले तवज्जो करन लग पे, हत्ता के बशिंदे हिजाज दे बशिंदे भी आ गए ने। उन्होंने भी इस बात के उत्ते इत्तेफाक किया। उन्हें आख्या कि ठीक है, असी भी मक्के वालियां नाल इत्तेफाक करने, असी भी इन्हां दे नाल इन्हां दी पूजा करने। उत्ते हुबल फिर अरब दे अंदर तीन बहुत बड़े बुत नाम बुत आ गए सन, जिदा नाम जनाब एक बुत सी जेड़ा बना ते केड़ी जगह ते है ना, फरमाया बहरे अहमर दे उत्ते इस बुत नू गढ़िया गया है। लोग इस बुत दी पूजा करया करदे सन। फिर इस तो बाद अगर जनाब मनात तो बाद एक बुत दा नाम आया है, जेड़ा बुत जनाब इस नू आख्या जांदा
لات بوتے طائف دی وادی دے اندر دا انتخاب کیتا گیا، انہوں اس مقام تے گڑیا گیا۔ پھر جناب ایک چوتھا بوتے جدا نام عزا ہے، اس نو جناب وادی نخلہ دے اندر گڑ دیتا گیا ہے۔ لہذا ہون جناب کوئی وادی نخلہ اندر اس بت دی پوجا کر دے پینے، کوئی طائف دے اندر لات دی پوجا کر دے پینے، کوئی مکے دے اندر حبل دی پوجا کر دے پینے، کوئی بحر احمر دے اندر جناب منات دی پوجا کر دے پینے۔ یہ تو بت پرستی شروع ہو گئی ہے۔ بت پرستی دے نال سیدنا اسماعیل علیہ السلام دا دین ختم ہوندہ گیا، اللہ دی الوہیت ختم ہوندی گئی، اللہ دی ربوبیت ختم ہوندی گئی۔ لوگ شرک دے اندر آہستہ آہستہ پڑھ دے گئے، آہستہ آہستہ چل دے گئے۔ روایات اندر لکھے ہے عمر بن لوئی دے کول ایک جن سی جڑا جنوں دے تابع نہ، عمر بن لوئی نے اس جن نے دے کان دے اندر دسیا ہے کہ اے عمر بن لوئی میں تینوں ایک پیغام دینا چاہنا وا۔ نبی ایک نوح گزرے آئے، نبی نوح گزرے آئے، او دی قوم نے بتاں دی پوجا کیتی ہے۔ او بت کون سن؟ نیک لوگ سن، انہاں لوگ نیک لوگاں دی عبادت کر دے سن۔ لہذا میں تینوں دسنا وا او فلاں مقام دے اندر دفن پینے، انہاں بتاں نو لے کر کے آنا، اتھے لیا کے گڈ دیں گا، بڑی عبادت ہوئے گی تے بڑے تیرے چرچے ہون گے۔ عمر بن لوئی نو جدوں جن نے کان دے اندر دسیا، عمر بن لوئی کہنے جدے دے مقام تے گہنے، جدے دے مقام تے اتے ایک جگہ ہے، اس جگہ دے اتے جناب ود سوا یغوس یعوق نصر اے بنی نو یعنی نو علیہ السلام دی قومہ دے بتاں دے نام سی، انہاں دے وڈ وڈیریاں دا نام ہے۔ عمر بن لوئی اتے گہنے زمین نو کھودے آئے، زمین نو کھود کر کے تے او دے وچ ود سوا یغوس یعوق نصر اے چائنا پنجا ہوبا جناب پنجا بتاں نو زمین دی وچوں کڈے آئے، کڈ کے مکے دے اندر لیا کے، مکے دے اندر لیا کے تے ایک تہامہ نامی جگہ ہے، اس مقام دے اتے رکھ دیتا ہے۔ جدوں حج دا موقع آیا ہے، جدوں لوگ حج کرن واسطے آئے نے، ادو انہیں عمر بن لوئی نے کی کیتا ہے، ادو انہاں جناب انہاں نو تقسیم کر دیتا ہے۔ جناب قبیلے آندے گئے نے، انہاں قبیلے والے نو ایک ایک بت دیندے گئے نے، پھر انہاں قبیلے والے دے اندر ایک ایک بت نصب کیتا گیا۔ پھر اس تو بعد ہر گھر دے اندر، ہر قبیلے دے ہر گھر دے اندر ایک ایک بت دا اختیار کیتا، اہتمام کیتا گیا۔ انہاں دے گھراں دے اندر بت اختیار جناب گڈے گئے نے، او بتاں دی صبح اٹھ کے عبادت کر دے، انہاں دی پوجا پاٹ کر دے، انہاں نو سجدہ کر دے۔ جدو کوئی وڈی مشکل آندی پھر جناب حبل دے کول آندے، پھر منات دے کول آندے، پھر لات دے کول آندے، پھر عزا دے کول آندے، انہاں بتاں دے کول آندے۔ لیکن جدو میرے محبوب علیہ السلام دی آمد ہوئی ہے، جدو میرے پیغمبر علیہ السلام آئے نے، ادو اللہ دے نبی پاک علیہ السلام نے اپنے دستہ مبارک دے نال لاٹھی ہاتھ دے اندر پکڑی ہوئی ہے، انج لاٹھی دے نال بتاں نو گران دے پینے، نالے آندے نے قل جاء الحق وزهق الباطل، قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا، ان الباطل کان زہوقا۔ ہن تے نبی دی آمد ہو گئی ہے، ہن باطل کم نہیں لوے گا۔ 360 بت جڑے سن گر گئے سن، اللہ دے پیغمبر نے خود گرائے سن۔ پھر
کنجری تے لوگ رسم و رواجہ دے اندر آندے گئے حتیٰ کہ نوبت اتھو تک آ گئی ہے کہ جڑے لوگ جہلیت دے اندر آ کر کے مشرکین بن گئے سن بتاں دے کول جاندے سن بتاں دے مجاور بن کے ساری دیار بیٹھے رہندے سن اچیاں آوازاں نال آہو پکار کر دے سن انہاں نو پکار کے انہاں کول التجاواں کر دے سن انہاں کول اپنی حاجتاں پوریاں کروایا کر دے سن تے بعض انج کر دے سن کہ حتیٰ کہ دوسری رسم مشرکین دی کی سی کہ او حج دا طواف کر دے سن تے انہاں نو طواف کر دے سن اپنے پتاں دا طواف کر دے سن بیت اللہ دا طواف نہیں سی کر دے سن بڑی عاجزی تے نیازی دے نال بڑی انکساری دے نال بتاں دے سامنے جھکیا کر دے سن اللہ اکبر رسماں چل دیاں گئیاں انہاں نے پھر جناب کے لیے آکھیا جدوں کوئی نظر مننی ہوئے انہاں بزرگاں دے نام تے مننی جدوں نیاز دینی ہوئے انہاں بتاں دے نام تے دینی ہے جدوں کوئی قربانی دینی ہوئے انہاں دے نام تے قربانی دیتی جائے جدوں کوئی جانور ذبح کرنا ہوئے ایدے نام تے ذبح کیتا جائے جدوں شفاواں لینی ہون انہاں دے کول جانا جدوں کوئی اپنی حاجتاں پوریاں کروانی ہون انہاں دے کول جانا جدوں اپنی مشکلہ حل کروانی ہون انہاں دے کول جانا اللہ اکبر اللہ میرا کار کہ یہ کر دے سن انہاں نو جناب لے کر کے جانور لے گئے نے اتھ جا کے بت دے نام تے ذبح کر دے سن اللہ نے قرآن اندر فرمایا وما ذبیحا علی النصب وان تستقسموا بالازلام جڑے بندے کسے دے آستانے تے جا کے کسے مزار تے جا کے کسے جگہ تے جا کر کے کوئی جانور ذبح کر دے فرمایا او جانور ذبح حرام ہے او دا کھانا حرام ہے لوگوں کیڑا وقت سی میرے محمد دی آمد تو پہلے دا وقت ہے کیڑا وقت سی دور جہلیت دا وقت سی کیڑا وقت سی اس وقت دے اندر لوگاں دا نظریہ کی سی کہ آستانے تے جا کے اپنے جانوراں نو ذبح کر دے سن آستانیاں تے جا کے انہاں بتاں دے جا کے میں جا کے اپنی جانوراں نو ذبح کر دے سن میرے رب نے فرمایا وما ذبیحا علی النصب وان تستقسموا بالازلام آج بھی مسلمان جدے کچھ نظر آندے نے جڑے جناب اپنے جانور لے کے آستانیاں تے ذبح کر دے نے آج بھی جنے جڑے بزرگاں دے مزاراں تے جا کے جانور ذبح کر دے نے نہ مسلمانہ تو نبی دا کلمہ پڑھے نہ مسلمانہ میرے پیغمبر دا کلمہ پڑھے اے یہودیاں والے عیسائیاں والے مشرکین والے عقیدے نہ اپنانا اے تے مشرکین دا نظریہ سی اے مشرکین دا عقیدہ سی اللہ دے قرآن دا ایک اور مقام ہے اللہ فرماندے نے کچھ لوگ انج دے بھی سن جڑے ذبح اپنے اپنے گھراں دے اندر کر دے سن جڑے ذبح اپنے اپنی جگہ تے کر دے سن پر نسبت انہاں وال کر لیندے سن پر نظریہ انہاں والا کر لیندے سن نیاز انہاں دے نام تے من دے سن نظر انہاں دے نام تے من کے اس جانور نو ذبح کر دے سن اللہ فرماندے نے ولا تاکلوا مما لم یذکر اسم اللہ علیہ فرمایا جس جانور دی اتے غیر اللہ دا نام لیا جاوے جدی نسبت غیر دی طرف کیتی جاوے جدی نظر غیر اللہ دی طرف منی جاوے جڑی نیاز غیر اللہ دی طرف منی جائے فرمایا او حرام ہے حرام ہے حرام ہے لوگوں اے او کرتے سن لوگ
اپنے جانوروں بھی ذبح کر دے غیر اللہ دے نام تے کر دے سن اپنے جانوروں لے جاندے سن تے آستانیاں تے لے جاندے سن انج وقت گزردا گیا اللہ اکبر لوگ شرک و بدعات دے اندر رسومات دے اندر لگے گئے حتیٰ کہ کردے سن جدوں کوئی زمین دے اندر کوئی شے بیج دے سن بیجن تو بعد زمین پھلدار ہو جاندی انہوں کٹ لیندے جدوں کوئی جانور پال دے سن اس جانور پالنے تو بعد پھر کی کہہ دے سن آندے سن کہ سب تو پہلا حصہ سی بزرگاں دے نام تے کڈنا ہے سب تو پہلا حق جڑا ہے کاشتکاری دا حق ساڈے بتاں دے نام تے جانور پیدا ہویا ہے بچہ پیدا ہویا ہے تے فلاں بت دے نام تے ہے جے آندے نے کہ اسی اللہ دے نام تے دئیے نا بتاں نو پہنچنا ہے بتاں دے نام تے دئیے تے اللہ نو نہیں پہنچنا پھر او خیر اللہ دے نام تے جانور چھڑ دیندے سن اپنیاں زمیناں دی وچوں کچھ زکات شر کر دے سن او اپنے خیر اللہ دے نام تے دیندے سن اللہ نے فرمایا وجعلوا للہ مما ذرا من الحرث والانعام نصیبا فقالوا هذا للہ بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون اے کہندے سن کہ اللہ تعالیٰ نے جو کھیتی جو پائے ساڑے واسطے پیدا کیتے نے جو جانور ساڑے واسطے پیدا کیتے نے اس دا حصہ انہوں نے اللہ واسطے بھی کر دے سن تے غیر اللہ واسطے بھی کر دے سن اللہ دی ذات واسطے بھی کر دے سن بزرگاں واسطے بھی کر دے سن میرے رب نے فرمایا ایسا عمل نہیں پسند ہوئے گا ایسی کوئی جناب جڑا اللہ دے نام تے بھی دیندہ ہوئے جڑا غیر اللہ دے نام تے بھی دیندہ ہوئے جڑا شرک بھی کردہ ہوئے او دی کوئی عبادت کوئی صدقہ خیرات قبول نہیں ہوئے گا اللہ اکبر اللہ پھر انجی وقت گزردہ گیا لوگ ہور شرک و بدعات دے اندر چلے گئے حتیٰ کہ اپنے بتانو رب منن لگے انہاں دا تقرب حاصل کرن لگے انہاں دی قریب ہون لگے تے آکھن لگے ساڈی جو کچھ کرنی ہے انہاں ہی کرنی ہے ساڈی جو پریشانی حل کرنی ہے انہاں ہی کرنی ہے اللہ دے قریب کرنا ہے انہاں ہی کرنا ہے فرمایا وقالو حاضی انعام وحرث حجر اللہ یطعمها الا من نشاء بزعمهم وانعام حرمت ظهورها وانعام لا يذكرون اسم الله علیہ افتران علیہ افتران علیہ اللہ اکبر مشرکین دا کیتا ایسی اس وقت شرک کرن والے دا کیتا سی ایک کڑے لوگاں دا کیتا سی جڑے میرے نبی دے آمد تو پہلا نے میرے نبی دی ولادت تو پہلے سن کی کرتے سن آندے سن اے جانور جڑے ساڑے واسطے دی سواری بھی حرام ہے اے جانور دا گوشت کھانا ساڑے واسطے حرام ہے اے جانور دی جفتی کرانا حرام ہے اپنے اتینج دیاں چیزاں حرام کر لیا سن تے کہندے سن کہ اللہ رب العزت نے سنو آکھے آئے اللہ فرما دینے علیہ افتران علیہ افتران علیہ فرمائے بدبخت جھوٹ بول دینے بعض اندے آخ دے سن کہ ایک صاحبہ اٹھنی ہے ایک وسیلہ ہے ایک بہیرہ ہے ایک حامی ہے انہ دے نام رکھ کے تے پھر اپنے نظریے پیش کر دے سن پھر اپنے عقیدے پیش کر دے سن ابن اسحاق کہندے نے جیڑا صاحبہ اونٹنی ہے اے اس اونٹنی نو آکھیا جاندا ہے جیڑی اونٹنی در پہ جناب کلی پیدا مادہ 10 بچے 10 اونٹنیاں پیدا کرے اے دے درمیان اندر ایک اونٹ بھی نہ پیدا
پیدا ہوئی، یعنی کہ سارے مادہ پیدا ہون نار پیدا نہ ہون، ایدہ نام رکھ دیتا جاندہ سی صاحبہ۔ تے ایدہ کی مطلب انہاں دا نظریہ کی سی؟ آندے سن کہ آج تو بعد اس اونٹنی نو آزاد چھڑ دیتا جائے، نہ ایدے وال کٹے جان تے نہ ایدے اتے سواری کیتی جائے، نہ اینو ذبح کیتا جائے، بس چتے پھرے۔ اگر اس تو بعد اگر اے حاملہ ہو جاندی، ایدے وچو صاحبہ اونٹنی دے وچو کوئی بچہ پیدا ہوندہ نا، تے اس بچے دے پھر کن چیر دیندے سن، کہندے سن اینو بھی کچھ نہیں آکھنا۔ کیوں نہیں آکھنا؟ کیونکہ اے فلاں بت دے نام ہے۔ جویں کہ آج مسلمانہ دے اندر گاواں چھڑ دیتیا جاندی ہیں، چاہے دکان دا نقصان کریں، چاہے کھیتی باڑی دا نقصان کریں، چاہے سبزی دا نقصان کریں، گھر اندر داخل ہون جتے مرضی، لہذا انہوں ڈانٹنا نہیں کیونکہ بزرگاں دیاں گاواں نے۔ اے جناب بزرگاں دیاں گاواں نے اس وقت مشرکین دا نبی پاک دی ولادت تو پہلے آپ دی آمد تو قبل جو ایک دور سی جو دور جاہلیت آکھیا جاندہ ہے، اس وقت اے عرب دے بشندیاں دا اے نظریہ سی، اے عقیدہ سی کہ فلاں پت دے نام تے، فلاں بزرگ دے نام تے اس اونٹنی نو چھوڑ دیتا جائے، کوئی اس اونٹنی دا شکار نہ کرے، نہ اس اونٹنی کے اوپر سوار ہو، نہ اس اونٹنی کی بچی کو کوئی ہاتھ لگائے۔ اتنا احترام کیتا جاندہ سی۔ کیوں کیتا جاندہ سی؟ کیونکہ لوگ شرک کر دے سن، انہاں نو حاجت روا من دے سن، کیونکہ بت دے نام تے ہے۔ اے نظریہ سی، عقیدہ سی، لوگ جاہلیت دے اندر جا رہے سن۔ اللہ اکبر، اللہ یہ توجہ کریے، پھر اس تو بعد اس اونٹنی دا دودھ بھی نہیں سی چوندے۔ اگر کوئی باہر تو پرانا یا مہمان آ جاندہ، اس اونٹنی دا دودھ چوکے پرانے نو پلاندے سن، پر آپ نہیں سی پیندے، کیونکہ ایدہ پینا ساڑھے تے حرام ہے۔ انج دا نظریہ اللہ رب العزت نے پھر قرآن دے اندر فرمایا۔ اس تو بعد ایک وسیلہ اس بکری نو آکھیا جاندہ ہے، جیڑی بکری دو بچے پیدا کرے تے پر ہون مادہ نر میں سے نہ ہون، اور دو کر کے وہ 5 سال پیدا کرے، وہ دو کر کے 10 ہو جانگے۔ اس تو بعد اس بکری نو بھی چھوڑ دیتا جاندہ سی، او دے اتے اس نو آکھے جاندہ سی، یہ بھی بزرگہ دے نام تے ہے۔ اسی طرح پھر جنہ حامی ایک اونٹ ہوندہ سی، جس اونٹ جفتی کردہ رہی ہے، جفتی دے وقت پھر 10 مادہ پیدا ہونے دی جفتی دی وجہ کر کے پھر اس اونٹ نو باڑے اندر آزاد چھوڑ دیتا جاندہ سی، ان کچھ بھی نہیں سی آکھیا جاندہ، نہ سواری۔ اے نظریہ کنہ دا سی؟ بولو، اے نظریہ انہ دا سی، اے عقیدہ انہ دا سی، اور اے مسلمانہ دا نظریہ نہیں سی، اے سنیہ دا نظریہ نہیں سی، اہل توحید پرستہ دا نظریہ نہیں سی، بلکہ اے جاہلیت اور عرب دے بشندے مشرکین دا نظریہ سی۔ اللہ اکبر، آج بھی اگر عقیدے کے اوپر نظر دوڑائی جائے تو عقیدہ سب کا سامنے نظر آ جائے، کس کا عقیدہ کس کے ساتھ مل رہا ہے، کس کا نظریہ کس کے ساتھ مل رہا ہے۔ اللہ اکبر، آئیے توجہ کریے، اللہ رب العزت نے قرآن کے اندر فرمایا ما جعل اللہ من بحیرت، ان نظریہ باطلہ دا سارا اللہ رب العزت نے رد فرمایا ما جعل اللہ من بحیرت ولا صائبت ولا وسیلت ولا حامن ولكن الذین کفروا یفترون علی اللہ الکذب واکثرهم لا یعقلون۔ فرمایا رب العزت فرماندے نے، اوہ دنیا کائنات دے لوگوں، انہوں نے آکھیا کہ کوئی صحابہ نو مندہ پیا ہے، کوئی حامہ نو مندہ پیا ہے، کوئی وسیلہ نو مندہ پیا ہے۔ فرمایا نہ چلے گا بحیرہ، نہ چلے گا صاحبہ، نہ چلے گا وسیلہ، نہ چلے گا حامہ، بلکہ ولیکن الذین کفروا یفترون علی اللہ الکذب۔ انہاں لوگاں نے تے اللہ رب العزت تے بہتان بنے نے، انہاں لوگاں نے تے اللہ تے جھوٹ اعتراف کے تگے جھڑ جھوٹ کھڑے نے۔ اللہ اکبر، فرما علی اللہ
اللہ الکذب واکثرهم لا یعقلون انہاں دیاں تے عقلاں ہی گم ہو گئیاں نے انہاں دے عقل بھی ختم ہو گئے نے انہاں دا شعور ختم ہو گیا ہے کیونکہ جو کام ہوندا ہے اللہ کرن والا ہے اے نسبتاں بزرگاں وال کر دے نے اے نسبتاں اپنے بتاں وال کر دے نے اے نسبتاں اپنے بڑیاں وال کر دے نے فرمایا وقالوا ما فی بطونہم ما فی بطون هذه الانام خالصۃ للذکورنا ومحرم علی ازواجنا وان یکم میتۃ فہم فیہ شرکاء انہاں تے رب دی توحید نو بھول گئے نے انہاں رب نو بھول گئے نے اے لوگ بدبخت اللہ تعالیٰ دی تے الزام لاندے کردے خود سن پر اللہ تے الزام لا دیندے سن نظریہ انہاں دا اپنا سی پر آندے سن اللہ دی طرف ہوئے نازل ہوئی ہے بعض اوقات جد سن ما نعبدو الا لیقربنا الاللہ زلفا اسی تے انہاں دی عبادت اس واسطے کرنے اسی تے جانور انہاں دے نام تے اس کر کے چھوڑ دینے اسی تے جانور انہاں دے نام تے اس کر کے ذبح کرنے اسی انہاں دے اگے اپنیاں پیشانیاں اس کر کے جھکانے ما نعبد الا لیقربنا الاللہ زلفا اے سانو اللہ دے قریب کر دیندے نے اے ساڈیاں التجاواں انہاں اگے تے انہاں دی التجا اللہ اگے پھری مشکلات لوندیاں نے یعنی کہ انج سمجھا لواں پنجابی دے اندر جویں بندے کہندے نے آندے نے کہ جویں سیڑھی ایک سبب ہوندا ہے پھر چھت تے چڑھدا ہے اسی انج پہلے بزرگاں کے رکھنے پھر بزرگ ساڈے رب ول رکھ دینے اوے بدبختہ کنے تینوں یہ دین سمجھایا ہے تینوں کہنے اسلام سمجھایا ہے اللہ نے تے قرآن اندر فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اوے اللہ دے اگے التجاواں پہنچان واسطے اللہ دے اگے آرزو کرن واسطے کوئی سیڑھیاں دی لوڑ نہیں کوئی اونچیاں بولن دی لوڑ کوئی نہیں او تے علیم بذات الصدور خود رب العزت نے فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میں تواڈی شارک تو بھی قریب تو دل دے اندر بھی نہ بولے اجے دل دے اندر تو جناب گل نو بناندا پیا ہے میں رب پھر بھی سندا پیا فرمایا پھر نظریہ رکھ دے سن وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ انہاں دا نظریہ ایسی کہ مشرکین دے سن کہ اسی جڑی انہاں دی عبادت کرنے لہذا سانو نفع تے نقصان نہیں پہنچان گے سانو نفع دین گے نقصان نہیں پہنچان گے میرے رب نے فرمایا او بدبختو میں خالق ہاں میں مالک ہاں میں تانوں پیدا کیتا تسی ہوراں پیچھے چل دے ہو فرمایا ما لا یضرہم ولا ینفعہم اے کچھ بھی نہیں کر سکدے لوگوں آج مسلمان اپنا عقیدہ باطلہ بنا کے بیٹھ گیا ہے میں انہاں دے اگے ایک گزارش کرنا چاہنا وا آج اس ملک پاکستان دی سرزمین دے اتے لوگ سیلاب دے اندر ڈوب رہنے لوگاں دے جانور ختم ہو رہنے جنہاں دے اندر لوگاں دے گھر و بار تباہ و برباد ہوندے نظر آ رہے لوگاں دیاں بچیاں رڑدیاں نظر آ رہی نے جاؤ بزرگاں کل جا کر کے آکھو کوئی توید اس دے اندر لٹکا دے وے جاؤ بزرگاں کل جاؤ کہ فال کوئی سٹ دے وے جاؤ بزرگاں کل جاؤ کہ کوئی کلام پڑھے تے جنابے تو چلے رب کعبہ دی قسم انہاں دا عقیدہ اتنا باطل ہو گیا سی انہاں رب دی توحید نو بول کے تے اپنے بزرگاں دے اتے آ گئے سن انہاں رب دے عقیدے نو بلا کر کے تے انہاں جناب کے لیے اپنے بڑ وڈیریاں تے چل گئے سن حتیٰ کہ انج وقت گزردا گیا وقت گزر دیا انہاں دی تے ایک دور انج دا گیا سی اس دور دے اندر پھر انہاں دے اندر اپنی بہن دی پہچان کوئی نہیں سی اس دور دے اندر اپنی بیٹی دی پہچان کوئی نہیں سی اس دور دے اندر اپنی رشتہ داران دی پہچان کوئی نہیں سی میں تاریخات دے اندر پڑھیا ہے کہ نبی پاک دی آمد تو پہلے ایک انج دا وقت آیا ہے کہ انہاں دے نکاح دے طریقہ کار انج بنا دھڑے سن کہ جویں جناب ایک جانور نو بھیڑ بکری نو
منڈیاں دے اندر لے جا کر کے ویچیا جاندا ہے انجے جناب کہہ لئی انہاں دیاں بیٹیاں نو لے جا کر کے ویچیا جاندا سی پھر لوگ انہاں دی اُتے اپنی عزت دے جنازے اٹھایا کردے سن بعض انج وی انہاں دا نظریہ سی کہ ایک جوان لڑکی دے نال جناب جدا جی کردا ہے اودے نال بدکاری کر لیندا سی جدا جی کردا سی اودے نال زنا کر لیندا سی ایک نکاح دا طریقہ کار انجے کہ دساں بندیاں دے نال بدکاری کردی سی کرنے تو بعد جدوں بچہ پیدا ہوندا انہاں 10 بندیاں نو بلایا جاندا اور بلا کر کے آکھیا جاندا لو جی جدی شکل دے نال ملدی ہوئے گی جدی صورت دے نال صورت ملدی ہوئے گی اونوں باپ سمجھیا جاندا سی باقیاں نو چھڈ دیا کردا سی تیسری شکل جدی سی کہ جتنے مرضی گھر تے چنڈی لگا دتی جاندی سی اس جنڈی تو پہچان ہوندی سی جو مرضی اس گھر دے اندر آوے اجازت آن تو بعد بدکاری چلدی سی بے حیائی چلدی رہندی سی چلدیاں جناب کیا لی جس وقت جناب حاملہ ہو جاندے بچہ پیدا ہوندا اس بچے تو بعد جناب بلایا جاندا اور لوگاں نو جس وال جناب بچے دا اشارہ چلا جاندا او دا باپ ہو داندا باقی جناب ایویں ہی رہ جاندے بعض لوگ اپنیاں جناب کیا لی اے جڑی مہینے تو بعد مخصوص ایام ہوندے مخصوص ایام توہر تو بعد خاوند انج کردا اپنی بیوی نو آندا جا چلی جا جدے نال مرضی اپنا وقت گزار لے وقت گزار کے پھر میرے کول آ جانا او وقت گزار کے ہوندی پھر او دی وچ جو بچہ پیدا ہوندا بچے پیدا ہون تو بعد پھر او دی مرضی ہوندی چاہے اپنا بچے دا اپنے وال منسوب کر لیندا چاہے او دے والے منسوب کر دیندا لوگوں ایک کیڑا وقت ہے جہلیت والا وقت ہے ایک کیڑا وقت میرے نبی دی آمد تو پہلے وقت ہے یقین جانو کہ اللہ دی زمین گناہاں نال بھر چکی سی اللہ دی زمین بتاں دے نال بھر چکی سی صحیح البخاری دے اندر ہے سعید بن مسیب رحمہ اللہ فرماندے نے سب تو پہلے شرک و بدعت دا کم عمر بن لوئی نے کیتا ہے سب تو پہلے بت پرستی دا عمل عمر بن لوئی نے آغاز کیتا ہے اللہ اکبر تے آخر کار اتنے سارے کم کرنے تو بعد انہاں دا نظریہ تے عقیدہ کی سی وہ آندے سن کہ اے بدعت حسنائے اے بدعت حسنائے اچھی بدعت دین ختم کوئی نہیں ہویا اسی دین ابراہیم تے چل دے پیاں اسی دین اسماعیل تے چل دے پیاں اسے دین دیاں لیکن اے دی وچ نویاں بدعتاں ایجاد کیتیاں نے اللہ اکبر اللہ اتنا گناہ پر گیا ہے میرے پیغمبر فرماندے نے کہ وقت آ گیا جدے گھر اندر بچی پیدا ہوندی اس بچی دے جناب کلی غلامیاں دی وجہ کر کے غصے دے اندر آ کر کے اپنیاں بچیاں نو ذبح کر دیندے اپنیاں بچیاں نو زندہ درگور کر دیندے نے میرے پیغمبر فرماندے نے کہ جاہلیت تو بعد میرے نبوت تو بعد میرے نبوت دے دور دے اندر ایک شخص میرے کول آیا آ کر کے مینوں آندا ہے سونیو مینوں کلمہ پڑھا دیو تے مسلمان کر دیو نا میرے پیغمبر نے کلمہ پڑھان لگے نے کلمہ پڑھن تو پہلے رون لگ پیے زارو قطار روئی جاندا ہے میرے محبوب پوچھتے نے کہ تیرے رون دی وجہ کی ہے تیری اکھاں وچوں آنسو بہان دی وجہ کی ہے اللہ اکبر اللہ اے آندا ہے سونیا میں آنا میں جہلیت دور اندر میں اپنیاں بچیاں دا قاتل سا اپنیاں بچیاں نو زندہ درگور کر کے آیا وا میں آنا میں کلمہ بھی پڑھ لیا تے پڑھنے دا مینوں کی فائدہ ہوئے گا میں مسلمان ہو گیا تے مسلمان ہوئے دا مینوں کی فائدہ ہوئے گا میرے پیغمبر فرماتے نے نہیں اللہ رب العزت نے فرما دیتا ہے جس نے کلمہ پڑھ لیا جڑا مسلمان ہو گیا اے دے جہلیت والے سارے گناہاں نو اللہ معاف فرما دین گے اللہ اکبر اللہ تھوڑا جی خوش ہویا نال ہی میرے پیغمبر فرماتے نے آندے نے کہ دسنا کوئی ایک واقعہ تے مینوں ہی سنا دے جہلیت والا جڑا دور گزریا ہے اللہ اکبر اللہ اے واقعہ پیش کرن لگا کہن لگیا سونیو میرے گھر دے اندر ایک دھی سی میرے گھر دے اندر جناب انہوں میری بیوی نے ذبح نہیں کیتا نہ زندہ درگور کیتا ہے اسی آکھیا کوئی گل نہیں بچی ساڈے گھر دے اندر کھیل دی پھر دی ہے تے جناب کیا لی اس سین دے اندر
अबू अबू ते अम्मी अम्मी करके पुकारन वाली कहंदी है कि मैं कहंदा कि मैं जदों घरों बाहर निकलिया साडे अरब दे अंदर मुशरिकीन दा नजरिया सी जिहदे घर अंदर बेटी होंदी सी जवान बेटी होंदी सी ओनू घटिया नजर नाल वेखिया जांदा सी ओनू पंचायत दे अंदर नहीं सी बिठाया जांदा ओनू लान तान कीती जांदी सी मैं जदों एक पंचायत दे अंदर जाके बैठा एक बंदा खड़ा होया उन्हें आख्या ओ वेखो ना आ गया है इहदे घर दे अंदर बेटी है ते इत्थे मुंह चा के आ गया है दूसरा बोलन लगा हसन लग पैने हत्ता के सोने सारे मजाक उड़ान लग गए ने कि दे घर दे अंदर धी है इहदे घर अंदर धी है और लोगों ए जहलियत दा दौर भी सी अज भी मुसलमानां दा दौर है जिस घर दे अंदर बच्ची पैदा होंदी ओनू हकारत दी नजर नाल वेखिया जांदा है जिस घर दे अंदर बच्ची पैदा हो जाए ओदी बच्ची दी मां नू तलाक दित्ती जांदी है जिस घर दे अंदर दो बच्चियां पैदा हो जान उस घर दे अंदर लड़ाई नहीं मुकदी ना इंज दे नजरिए ना रखो कहंदा सोहणियो मैनू जदों उन्हां ने ताने मारे ते मेरे इस मजाक कीता ते हसे ने मैं गुस्से दे अंदर आ करके मैं घर अंदर आ गया मैं अपनी बीवी नाल कलाम नहीं कीता जदों दरवाजे दी दलहीज अंदर दाखिल होया इंज करके वरदा पिया वा दाखिल होंदा पिया वा मेरी बच्ची ने मैनू वेखिया ते अबू अबू करके पुकारन वाली बच्ची मेरे करीब आ गई है पर मैं गुस्से दे अंदर सा मैं अपनी बच्ची नू भी पकड़िया है मैं अपनी एक आला लिया बेलचा वगैरह ले करके मैं जंगल बयाबान दी तरफ रुख कर लिया है अल्लाह अकबर अल्लाह जदों मैं रुख कीता है जंगल बयाबान वाल मेरी बेटी खुश हो गई है कि अज अबू मैनू सैर करान वास्ते ले जांदे पै ने अबू अज मैनू जनाब कहली बड़े बाजार की तरफ लै करके जा रहे ने बड़ी इंजॉय नाल मेरे नाल जनाब मेरी जिहड़ी बेटी है ना मेरे नाल गुफ्तगू करती जाती पर मैं एक गल का भी जवाब न दिता जिस वक्त जंगल बेबान अंदर पहुँच गया मैं खुदाई करनी शुरू कर दी है मेरी बच्ची बार बार मेरे को पुछदी है अबू जी अपना इत्थे की होया घूमते की पै चुकदे हो की कढ़ना चाहते हो मेरे उस वक्त जनाब के मेरी जबान न जवाब न दिता बच्ची बोलती रही मैं खुदाई करदा रिया बच्ची बोलती रही मैं खुदाई करदा रिया जिस वक्त गड़ा खोद लिया मैं बच्ची नू चुकिया ते बच्ची नू चुक करके इस गड़े दे अंदर खड़ा कर दिता है जदों गड़े दे अंदर खड़ा करना ते तुहानू पता है ना बच्चियां मासूम बच्चियां नू की पता है इस गड़े दे अंदर की करन लगे वो बच्ची डर गई ते घबरा गई है आंदी अबू जी मैनू डर लगदा पिया है अबू जी मैनू डर लगदा पिया है उन्हें जदों हाथ छड़ दिते ने छड़ करके ते फिर जनाब मट्टी पानी शुरू कर दी है ते बच्ची बोल के आंदी है ननियाल दे मुंह नाल नन्ने नन्नी जबान नाल आंदी है अबू जी मैं अज तक तुहानू उलामे नहीं दिवाए ना उलामियां जोगी हुई हाँ अबू जी मैनू तुहानू तंग ते नहीं कीता अबू जी तुहानू मैं परेशान ते नहीं कीता सोहणे जी वो गल्लां करदी गई पर मेरी जबान नू ताले वज गए सन ते दिल पत्थर हो गया मैं मट्टी सट्टी जाना वा मैं मट्टी सट्टी जाना वा जिस वक्त मेरी बच्ची दे थे गले तक मट्टी पहुंची है बच्ची चीख मार के आंदी है अबू जी मेरी गलती ते कोई नहीं सी अबू जी मेरा गुनाह ते कोई नहीं सी अबू मेरा कसूर ते कोई नहीं सी पर तुसी मैनू जिंदा क्यों दफन करदे पे हो मैनू जिंदा क्यों दफन करदे पे हो अल्लाह दी कसम उठा के आखना रिवायात अंदर मौजूद है मेरे पैगंबर ने जदों वाकया सुनिया आंदे इत्थे ही बस कर इत्थे ही चुप कर जा अंदर गए ने अपनी बेटी नवासी उमामा सैयदा उमामा नू ले आए अपनी गोद दे अंदर ले आए कदी पोसे देंदे ने कदी नबूवत वाली अखां विचों आंसू बहांदे पै ने नाले प्यार करते पै ने नाले ओदी गल सुनते पै ने फिर आंदे ने सुना फिर सुनाने लग गया आंदा आखिर होया की है बच्ची ज़बाने हाल बोल के आंदी है अब्बू जी गल सुन लो अज तुसी मैनू जिंदा दरबार पे कर दे हो कल क़यामत दा दिन होएगा एक एक मैं तुहाडे कोल बदला ले लांगी लोगों मैं दसना ये चाहना वा अल्लाह रब्बुल इज्जत दे कुरान ने फरमा दिता है कुर्बा क़यामत लोग अपनी बच्चियां नू जिंदा दरबार कर देंगे दौर वापस पलट के जहलियत वाला आ जाएगा आज बच्चियां नू जिंदा
زندہ درگور کردے ہویا ساڈے کناں نے سنیا ہے، انہاں گنہگار اکھاں نے ویکھیا ہے، لوگ بچیاں نو زندہ درگور کردے نظر آئے نے، اج لوگ بچیاں دے اوتے طلاقاں دیندے ہوئے نظر آئے نے، اج لوگ بت پرستی نو پوجا کردے ہوئے نظر آندے پے نے، اج لوگ فال نامی کرتے ہوئے نظر آندے پے نے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر فرماتے ہیں کہ اللہ رب العزت قیامت والے دن پوچھے گا اے بچیوں تانوں قتل کس وجہ کر کے کیتا گیا ہے، اے بچیوں تانوں زندہ درگور کس وجہ کر کے کیتا گیا ہے۔ اللہ اگر بچیاں کہن گیاں سانو اللہ جی سانو نہیں پتا کہ ساڈا قصور کی سی، ساڈی غلطی کی سی، تے فرمایا کہ پھر اللہ رب العزت پوچھن گے تسی انہاں بچیاں نو قتل کیوں کیتا ہے؟ نہ قتل کرن والیاں نو پتا ہوئے گا، نہ قتل ہون والیاں نو پتا ہوئے گا۔ آج ویکھو نا مسلمانوں، اللہ دی زمین اتے قتل و غارت عام ہو رہی ہے، اللہ دی زمین دی اتے فحاشی اور عریانی عام ہو گئی ہے، اللہ دی زمین دی اتے شرک و بدعات بہت زیادہ ہو چکے ہیں، اللہ دی زمین دی اتے اللہ دیاں گستاخیاں، میرے پیغمبر دیاں گستاخیاں تے رب العزت دیاں نافرمانیوں دیاں پیاں نے، جدی وجہ کر کے آج ساڈے اتے اللہ دے عذاب آندے پے نے۔ اے نبی نوح علیہ السلام دے دور اندر جو طوفان آیا ہے اوہی طوفان دے مناظر عذاب بن کے سانو نظر آندے پے نے، پر اسی اللہ کل توبہ نہیں کیتی۔ ساڈا دن ساڈا وقت بالکل لوگا مشرکین والا دن گزردا پیا ہے، ساڈا دن جہلیت والا گزردا پیا ہے، اسی جہلیت والیاں رسماں چھڑیاں کوئی نہیں۔ اللہ اپنی زمین نو پاک کرن واسطے اللہ عذاب نو نازل کردا پیا ہے۔ کوئی بندہ ہے کہ جڑا بندہ ڈریا ہوئے؟ پچھلے جمعے دے اندر عذاب الہی دے حوالے نال گفتگو کی تھی، کتنا کا رزلٹ آیا، اور سیلاب پہلے بنیر دے علاقے دے اندر اسی سیلاب ویکھ دے رہا، ہن تہاڈے علاقے دے اندر تباہیاں اور بربادیاں ہوندیاں پیاں نے، لیکن اسی پھر بھی اللہ کو نہیں ڈرے۔ اوے لوگوں اللہ کو نہیں ڈرو گے، اللہ پھر خود ہی ڈرا لے گا۔ کدوں ڈرائے گا؟ جدو تہاڈے جناب تہاڈی حلق تک موت پہنچے گی، جویں فرعون پھر اللہ کو ڈرن لگ پیا۔ اللہ رب العزت نے فرمایا فرعون ہن تیری توبہ نہیں ہونی، ہن تیرے ڈر دا کوئی فائدہ نہیں ہے، ہن تینوں رب رب کرنے دا کوئی فائدہ نہیں ہے، تینوں ہن الہ اکیلے کرنے دا کوئی فائدہ نہیں ہے، کیونکہ تو میری زمین کے اوتے سرکشی کرتا رہیا، تو میرا نافرمان ہو گیا، تو شرک کرتا رہیا، تو رب ہونے دے دعوے کیتے، آج میں اسے پانی کے اندر تینوں غرق کر کے رکھ دیاں گا۔ فرمایا مسلمانوں اے فرعون تہاڈے واسطے عبرت ہے، اگر تسی بھی رب دی زمین تے سرکشی کی، رب دی زمین تے رب دے نافرمان ہوئے، میرے محمد یتیم دی جناب حدیث نو نہ منیا، رسالت نہ منیا، رب العزت کو توبہ نہ کیتی، کعبہ دے رب دی قسم ہے میں اللہ رب العزت تہانوں اسی طرح اسے پانی دے اندر غوطے دے کے نہ مارا، مینوں رب کون؟ لوگوں توبہ کرو، توبہ کرو، اللہ رب العزت کو دعا ہے